خطے وچ امن، ترقی تے خوشحالی لئی چین دی کوششاں ناقابل تحسین نیں۔ معاشی ترقی دے لحاظ نال چین دا کوئی ثانی نہیں۔ وزیراعظم شہباز شریف دا پاک چین سفارتی تعلقات دے 75 سال مکمل ہون دی تقریب نال خطاب۔ آکھیا، صدر شی جن پنگ تنازعات دے حل لئی مذاکرات اتے یقین رکھدے نیں۔ چین دنیا لئی قابل تقلید ماڈل بن چکیا ہے۔ وزیراعظم دی بیجنگ وچ معروف چینی کمپنیاں دے اعلیٰ سطح وفود نال ملاقاتاں۔ سی پیک دے تحت اقتصادی صنعتی شعبے وچ تعاون ودھان دا عزم۔ وزیراعظم نے پاکستان دے زرعی شعبے توں متعلق چینی کمپنی دے طویل خدمات نوں سراہیا۔ وزیراعظم نے قراقرم ہائی وے تے رشک اسپیشل اکنامک زون ورگے منصوبیاں وچ کمپنیاں دے کردار دی تعریف کیتی۔ امریکی فوج دا رات گئے جنوبی ایران اتے فضائی حملہ۔ سینٹ کام حکام دے مطابق امریکی فورسز نے جنوبی ایران وچ سیلف ڈیفنس دے تحت حملے کیتے۔ ڈرونز لانچنگ سائٹس تے ایرانی کشتیاں نوں نشانہ بنایا گیا۔ کشتیاں بارودی سرنگاں وچھان دی کوشش کر رہیاں سن۔ اس توں قبل ایرانی شہر بندر عباس وچ کئی دھماکیاں دی آوازاں وی سنیاں گئیاں سن۔ ایرانی میڈیا دا آکھنا ہے کہ بندر عباس وچ صورتحال کنٹرول وچ ہے، تشویش دی کوئی گل نہیں۔ امریکی وزیر خارجہ مارکو روبیو دا آکھنا ہے کہ آبنائے ہرمز کسے نہ کسے طریقے نال کھلی رہے گی۔ اج قطر وچ کجھ مذاکرات ہو رہے نیں۔ امریکہ لبنان دی جائز حکومت دے نال مضبوطی نال کھلوتا ہے۔ ہور آکھیا، میرا خیال ہے ابتدائی دستاویز وچ مخصوص زبان توں متعلق بہت ساریاں گلاں کرن دی ضرورت ہے۔ ایران دے نال معاہدے دی زبان تے الفاظ اتے مذاکرات وچ چند دن لگ سکدے ہن۔ ایران افزودہ یورینیم ساڈے حوالے کر دے تاکہ امریکہ لا کے تلف کیتا جاوے۔ امریکی صدر ٹرمپ the social media تے بیان۔ آکھیا، ایران نوں افزودہ یورینیم یا تے امریکہ نوں دینا ہووے گی، ورنہ کسے ہور قابل قبول جگہ تباہ کرنا ہووے گی۔ ٹرمپ دا سارے اسلامی ملکاں توں ابراہیم معاہدے اتے دستخط کرن دا وی دعویٰ۔ آکھیا، ابراہیم معاہدے اتے دستخط دا آغاز سعودی عرب تے قطر توں ہونا چاہیدا ہے۔ فلسطین ریاست دے قیام تک اسرائیل دے نال معمول دے تعلقات نہیں ہو سکدے، سعودی عرب دا واضح موقف۔ فلسطینی ریاست دے قیام نوں اسرائیل دے نال معمول دے تعلقات لئی بنیادی شرط قرار دے دتا۔ آرٹ میڈیا دے مطابق سعودی عرب نے واضح کیتا، فلسطین دی ریاست دے قیام تک اسرائیل نوں تسلیم نہیں کراں گے۔ حج دا رکن اعظم وقوف عرفہ اج ادا کیتا جاوے گا۔ عازمین میدان عرفات وچ جمع ہون گے۔ تاریخی مسجد نمرہ وچ خطبہ حج سنن گے تے غروب آفتاب دے بعد حجاج مزدلفہ روانہ ہون گے۔ حجاج حضرات مزدلفہ وچ کھلے آسمان تلے گزارن گے۔ وزیراعلیٰ پنجاب نال ایشین انفراسٹرکچر انویسٹمنٹ بینک دے چیف انویسٹمنٹ آفیسر دی ملاقات۔ باہمی دلچسپی دے امور، ادارہ جاتی تعاون ودھان اتے گل بات۔ تے مریم نواز نے پنجاب وچ ریکارڈ ترقیاتی منصوبیاں توں متعلق آگاہ کیتا۔ ایشین انفراسٹرکچر انویسٹمنٹ بینک نوں پنجاب وچ ڈویلپمنٹ پروجیکٹ وچ شراکت داری دی پیشکش۔ مریم نواز نے آکھیا، اپنی چھت اپنا گھر پروگرام دے تحت ایک سال وچ 1 لکھ توں ودھ گھر بن چکے۔ پنجاب دے ہر حصے وچ الیکٹرک بس تے ای بائیک پروگرام کامیابی نال جاری ہے۔ اسرائیل دا لبنان اتے فضائی حملہ، ریسکیو عملے دے ست ارکان شہید۔ عرب میڈیا دے مطابق 24 گھنٹے دے دوران شہید افراد دی تعداد 34 ہو گئی۔ اسرائیلی وزیراعظم نیتن یاہو دا لبنان وچ حزب اللہ اتے فضائی حملے ودھان دا اعلان۔ بیروت دے متعدد علاقے زبردستی خالی کران the ulti میٹم جاری۔ تے پاکستان وچ بوہرا برادری اج عید الاضحیٰ منا رہی ہے۔ کراچی دی طاہری مسجد وچ نماز عید دا اجتماع۔ ملک وچ امن و سلامتی، خوشحالی تے ترقی لئی دعاواں۔